دے اندر صلح دے متعلق چند آیات مقدسہ کہ میرے رب نے صلح دے بارے کے حکم ارشاد فرمایا۔ اللہ تبارک و تعالی نے سورۃ النساء دے اندر ارشاد فرمایا لا خیر فی کثیر من نجواہم الا من امر بصدقۃ او معروف او اصلاح بین الناس۔ فرمایا انہاں دے وچوں بہت ساریاں سرگوشیاں دے اندر بھلائی نہیں ہے مگر اس کی سرگوشی جڑی صدقہ یا اچھی گل یا لوگاں دے درمیان صلح دا حکم کرے۔ عام ڈریم دے اندر لوگ سرگوشیاں کردے نے، کدے کوئی محفل لگی ہے نا وچ دو آپس دے اندر ایک دوسرے دے کنے لگ جان گے۔ اسی طرح فرمایا ہر سرگوشی اچھی نہیں ہوندی، ہر سرگوشی اچھی نہیں ہوندی، ہر سرگوشی دے اندر بھلائی نہیں ہے۔ فرمایا ہاں یہ بھلائی ہے کہ اگر تسی صدقے دے بارے سرگوشی کرتے ہو کہ میں یار فلاں دی مدد کرنا چاہنا، میں فلاں نو صدقہ دینا چاہنا، یا اس چیز دی سرگوشی کرتے ہو کہ یار اسی مل کے انہاں دوواں جیاں دے صلح نہ کرا لئیے، اسی دوویں مل کے ایسا نہ دوواں جیاں دے درمیان صلح نہ کرا لئیے۔ فرمایا اے سرگوشی اچھی ہے۔ دوسرے مقام دے اتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَإِنِ امْرَأَةٌ خَافَتْ مِن بَعْلِهَا نُشُوزًا أَوْ إِعْرَاضًا فَلَا جُنَاحَ عَلَيْهِمَا أَن يُصْلِحَا بَيْنَهُمَا صُلْحًا وَالصُّلْحُ خَيْرٌ۔ میں اگر کسی عورت نو اپنے خامن دے نال بد خلقی اور بے توجہی دا اندیشہ ہوئے تے ان دوواں دے اندر ایک گناہ نہیں ہے کہ آپس دے اندر صلح کر لیں، آپس دے اندر صلح کر لیں۔ فرمایا صلح بڑی اچھی چیز ہے۔ اگر کوئی ناراضگی کوئی بھی معاملات میاں بیوی دے درمیان ہیں گے تو اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کہ انہاں نو چاہیے کہ آپس دے اندر صلح کر لیں۔ فرمایا صلح اچھی چیز ہے، صلح تو ود کے کوئی چیز اچھی نہیں ہے۔ لڑائی جھگڑا گالی گلوچ یہ چیزاں اچھی نہیں ہیں بلکہ صلح دے نال رہنا یہ سب تو اچھا ہے، میرا رب ارشاد فرمایا۔ اگلی آیت سورۃ الحجرات دے اندر ارشاد فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيءَ إِلَى أَمْرِ اللَّهِ فَإِن فَاءَتْ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ إِنَّمَا الْمُؤْمِنُونَ إِخْوَةٌ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ میرا رب ارشاد فرماندا ہے اور اگر مسلمانوں دے دو گروہ لڑ پویں یعنی انہاں دے درمیان لڑائی ہو جاوے کسی بھی معاملات نو لے کے، فرمایا انہاں دے درمیان صلح کرو۔ تہاڈا حق بندا ہے جڑے قریبی ہو، نال رہن والے ہو، رشتے وچ قریبی ہو، رہن سہن وچ قریبی ہو، کوئی بھی ہو کہ جسے دو گروہ دے درمیان کوئی تضاد ہو گیا ہے، لڑائی ہو گئی ہے، جھگڑا ہو گیا ہے، کوئی بھی معاملات ہو گئے نے تے انہاں دے درمیان صلح کرا دو۔ پھر فرمایا اگر ایک گروہ دوسرے دے اتے بغاوت کرے، ایک گروہ دوسرے دے اتے بغاوت کرے تسی اس بغاوت کرن والے دے نال لڑو، یعنی تسی صلح کرائیے، دو گروہ دی آپس دے اندر کوئی بھی معاملات ہوئے نے تسی آپس دے اندر صلح کرائیے، لیکن ایک گروہ تہاڈی صلح تو بعد پھر لڑ پیندا ہے، پر میں تانوں چاہیے کہ جس دے اتے ظلم ہویا پیا نا تسی سارے اون دے نال کھلو جاؤ اور جس نے ظلم کیتا ہے نا اس کو پوچھو کہ ویکھ تیرے نال اسی پہلے تھوڑے دیر پہلے تیرے نال صلح کرائیے، ہن نے تیرے ساری غلطیاں معاف کیتیاں نے، اجے صلح ہوئی ہے تو پھر اس دے اتے زیادتی کر لئیے، تو پھر اس شخص دے اتے زیادتی کر لئیے۔ فرمایا پھر چاہیے کہ بغاوت کرن والے دے نال تسی سارے لڑو یہاں تک کہ او اللہ دے حکم دی طرف لوٹ آئے، یعنی اپنے آپ نو سانبھ لوے، اللہ دے دسی ہوئے آکام دے اتے عمل کرن لگ پوے، بغض کینہ عداوتہ لڑائی جھگڑے انہاں ساریاں چیزاں نو چھڑ دے، اللہ تبارک و تعالیٰ دے حکم دی طرف لوٹ آئے۔ پھر فرمایا جدو او لوٹ آیا تے دوواں دے اندر عدل دے نال صلح کرا دیو۔ پھر جدو انہیں اپنی غلطی من لئی سارا کچھ ہو گیا پھر مومنہ مسلمان پراواں نو چاہیے کہ ایک مرتبہ پھر انہاں دی دوبارہ صلح کرا دیو، انہاں دی صلح کرا دیو۔ فرمایا اور انصاف کرو، بے شک انصاف کرن والیاں نو اللہ دوست رکھے، کرو انصاف،
انج نہیں ہے کہ وہ تگڑا ہے وہ چودھری ہے تے اے ماڑا ہے، کوئی گل نہیں، چودھری نے ٹھیک کیتا جو بھی کیتا، اگرچہ وہ ظلم و ستم کر کے گیا ہے، مار کے گیا، کٹ کے گیا، جو بھی کر کے گیا، اسی اندے نال ہی کھلونے، یا اسی ادھر کھلوتے تے پھر اے بھی ساڈا دشمن بن جائے گا۔ پر میں اس طرح نہیں، گل انصاف دی کرو، اگرچہ نقصان ماڑے دا ہویا پیا تے آکھو ماڑے دا ہویا پیا، اگر تگڑے دا ہویا پیا تے آکھو تگڑے دا ہویا پیا۔ دنیاوی کسی دا ڈر نہیں ہے، موت جو وقت میرے رب نے مقرر کیتا ہے نا، موت اسی دے اوتے آنی، کوئی جو بھی آ کے میں مار دیاں گا، فلاں کر دیاں گا، فلاں کر دیاں گا، فلاں کر دیاں گا، کوئی کھ بھی نہیں کر سکتا۔ ہاں اگر اللہ تبارک و تعالی والوں مقررہ وقت آیا ہے تو پھر کوئی بچا بھی نہیں سکتا، پھر کوئی بھی بندہ کسی نو بچا بھی نہیں سکتا۔ اگر اللہ تبارک و تعالی والوں تہاڈا معین وقت نہیں آیا تو پھر کوئی مار بھی نہیں سکتا، کسی دی ضرورت بھی نہیں ہونی۔ تے بعد لہٰذا میرے رب نے کہ ارشاد فرمایا کہ بے شک انصاف کرو، انصاف کرن والے نو اللہ دوست رکھتا ہے۔ یعنی جڑے بندے انصاف دی گل کردے نے، سیدھی گل کردے نے، سچی گل کردے نے، کھری گل کردے نے، وہ بندے اللہ نو بڑے پسند ہیں، وہ بندے اللہ تبارک و تعالیٰ نو بڑے پسند نے، اللہ انہوں نے دوست رکھتا ہے۔ پر میں مسلمان پرا انہیں بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا، حضور دا کلمہ پڑھیا، مومن بن گیا نا، پھر پرا کسے گورے نو کالے دے اتے، کسے عربی نو اجمی دے، کسے دے کوئی فوقیت نہیں، قوم برادری اے ذاتی ساڈیاں پہچان واسطے نے، لیکن حقیقت دے اندر مومن مسلمان جڑے نے نا آپس دے اندر پرا نے۔ پر میں اپنے دو بھائیاں دے اندر صلح کرا، مومن مسلمان آپس دے اندر بھائی نے تے دوویں بھراواں دے درمیان صلح کراؤ، اللہ تو ڈرو تاکہ تہاڈے اوتے رحم کیتا جائے۔ میرا رب ارشاد فرماندا ہے اللہ تو ڈرو، صلح کراؤ، لیکن اج اس معاشرے دے اندر جس دے اندر تسی اور اسی میں رہ رہے ہیں، اس دے اندر اکثر اوقات ہوندا کی ہے کسی دی کوئی لڑائی ہو جائے، چاہیے تو یہ سی کہ جس کا قصور ہوئے انہیں ذمہ لا کے اس کے کولو دوسرے کولو معافی منگوائی جائے، اور چار بندے کٹھے ہو کے آکھیں کہ اگر تو دوبارہ یہ غلطی کیتی تینوں فلاں جرمانہ ادا کرنا پینا، ہن بھی تو پہلے غلطی کیتی ہے تو جا کے معافی بھی منگ، کیونکہ قصور تیرا ہے، غلطی تیری ہے، اگر تو دوبارہ یہ غلطی کیتی تو تیرے اتنے اسی فلاں ڈنڈ رکھاں گے۔ اسی طرح مومنہ بھراواں دے درمیان جا کے صلح کرانی چاہیے۔ لیکن جس معاشرے دے اندر تسی اور اسی میں رہ رہے ہیں، ساڈا معاشرہ یہی ہے کہ دو گروہاں دے درمیان لڑائی ہو گئی ہے نا، چار اسی ادھروں مل جاواں گے تے چار ادھروں مل جاواں گے، اسی کہیں گے نہیں ایتھے کام نہیں مکانا، گجرات تک جانا ہے، لاہور تک جانا ہے، فلاں تک جانا ہے، ہائی کورٹ تک جانا ہے، اتھے جڑی گل ہے اتھے اسی مکانی ہے، ایتھے نہیں صلح ہون دینی۔ اکادیس اسلام دے غلامو، ظاہری طور دے اوتے اسی انہاں نو بہتا زیادہ اگے لے کے جان دی کوشش کرنے ہیں، انہاں نو بہتا بڑکان دی کوشش کرنے ہیں۔ اکادیس اسلام دے غلامو، اگر قبر و حشر یاد ہے تو میرا رب کے حکم ارشاد فرماندا ہے اگر تسی مومن ہو، مسلمان ہو تے مومن مسلمان آپس دے اندر بھرا نے، تانوں چاہیے کہ تسی صلح کراؤ، جدو تسی صلح کراؤ گے تسی اللہ تبارک و تعالیٰ دے پیارے بن جاؤ گے، اللہ تہاڈے اوتے راضی ہو جائے گا۔ لہٰذا تانوں چاہیے ہے کہ ہر معاملات دے اندر مومنہ مسلمان بھراواں دے معاملات دے اندر صلح کرانی چاہیے، بجائے اس چیز دے تفرقہ پاؤ، اندیاں گلاں سن کے انہوں جا کے دسو، پھر اندیاں سن کے وہ تیرے بارے تے آندا ہے، وہ تیرے بارے تے آندا ہے، ودا چڑھا کے کچھ لوگوں کی اس طرح معاشرے دے اندر کچھ چند لوگ ملن گے جنہوں کا کام ہی یہی ہے، ایک کول جانے انہوں بڑکا کے آنا ہے، انہیں اگو کچھ آکھنا ہے، پھر دو چار پانچ گلاں ہور ایڈ کرنی ہے، دوجے نو جا کے بڑکانا ہے، پھر انہیں کچھ گل کرنی ہے، پھر دو چار ایسے طرح انہیں لڑائی فساد ہی برپا کرنا ہے۔ اکادیس اسلام دے غلامو، فکر آخرت رکھنی چاہیے، آخرت دے بارے سوچنا چاہیے، قبر دے بارے سوچنا چاہیے۔ دعائے اللہ تعالیٰ تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔